الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين صدق الله مولانا العظيم اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما درود پاک اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا كثيرا یا رب صل وسلم دائما ابدا على حبیبک خیر الخلق کلہم۔ انتہائی واجب الاحترام قابل صد احترام محترم معزز مکرم سامعین، سورہ یاسین دے دوسرے رکوع دی تلاوت چند آیات دی تلاوت کی تھی۔ دعا ہے خداوند قدوس قرآن و سنت کے مطابق گفتگو کرنے دی توفیق عطا فرمائے۔ دنیا دے اندر ہر انسان نو کسے نہ کسے چیز تے ناز ضرور ہوندا ہے، کسے نہ کسے چیز نو اپنی عزت دا سبب سمجھدا ہے۔ انسان جو ہویا تے پھر دنیا ہوئی، کسے نو اپنی دولت تے ناز ہے، کسے نو اپنی منصب تے ناز ہے، کسے نو اپنی عزت تے ناز ہے، کسے نو اپنی عظمت تے ناز ہے، کسے دا کسے بڑے آدمی نال تعلق بن جائے اس نو اس تعلق تے ناز ہے، کسے دا کاروبار چمک جائے اور اس نو اپنے کاروبار دے چمکن تے ناز ہے، کسے دے چھوٹے مکان تو بڑا مکان بن جائے، کوٹھی بن جائے، بنگلہ بن جائے، اس نو اپنے بنگلے تے ناز بن جاندا ہے۔ لیکن جدوں تو کسے ایمان والے نو پوچھے نا
کہ ایمان والیا تینوں کیڑی چیز تے ناز ہے، تے ایمان والا کاروبار تے ناز نہیں کردا، ایمان والا دولت تے ناز نہیں کردا، ایمان والا منصب تے ناز نہیں کردا، ایمان والا عزت و عظمت تے ناز نہیں کردا، ایمان والا جے ناز کردہ ہے تے مصطفیٰ والی نسبت تے ناز کردہ ہے سبحان اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو پوچھنا جا کے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ کو لو کہ سلمان اتنے بڑے منصب نو، امیر والدین نو، اپنے گھر نو، رشتے داراں نو، عزیز و اقارب نو چھڈیا تے کدے لئی چھڈیا؟ سلمان حکومتی عہدے لئی، سلمان کاروبار لئی، سلمان ایک جگہ تو دوسری جگہ جان لئی۔ حضرت سلمان کہندے نے او پوچھن والے میری شناخت پوچھ، میں کون ہاں؟ میں والدین چھڈے، عزیز و اقارب چھڈے، رشتے دار چھڈے، میں دوست احباب چھڈے، اوے اپنے باپ دی دولت نو چھڑ دیتا، اپنے باپ دی تونگری نو چھڑ دیتا، میں اپنے باپ دی جائیداد نو چھڑ دیتا۔ ہن کوئی مینوں پوچھے نا سلمان تو کون ہے تے میں کہنا ابن الاسلام، اوے میں تے اسلام دا پتر ہاں، سبحان اللہ میں تے اسلام دا بیٹا، میری کوئی اور شناخت نہیں، میں اسلام دا بیٹا، میری شناخت اسلام ہے، میری شناخت رسول اللہ ہے، میری شناخت دین ہے، میری شناخت اللہ ہے۔ میں سب کچھ چھڑیا، دین لئی چھڑیا، رب لئی چھڑیا تے مصطفیٰ لئی چھڑیا ہے صلی اللہ علیہ وسلم۔ اور اینو کہندے نے وفاداری، اینو کی آخدے نے؟ اینو آخدے نے وفاداری۔ اور دنیا دے اندر انہوں ہی زیادہ عزت ہے جڑا وفادار ہوئے، بے وفا نو عزت، کوئی اپنے کاروبار نال وفا کرے انہوں بھی وفادار آخ دن، کوئی اپنی دکان نال وفا کرے انہوں وفادار آخ دن، لیکن ناز اس وفادار تے جڑا مصطفیٰ والی عزت تے ناز کرے تے پھر وفاداری پوری کر جائے۔ اللہ غنی۔ وفادار کنوں آخدے نے؟ وفادار کون ہے وفادار؟ قرآن مجید نے بے شمار واقعات، قرآن دا جڑا اصول ہے، قرآن کسی بھی واقعے نو بطور حکایت بیان نہیں کردا، بطور قصہ بیان نہیں کردا کہ سنو کنا دی لذت حاصل کرو تے ختم۔ قرآن صرف قصے دے طور تے بیان نہیں کردا، قرآن سبق اور اصول دے طور تے بیان کردا۔ جدوں بھی کسی جگہ تے قرآن نے کوئی واقعہ بیان کیتا تے قرآن مجید نے بطور، بولو، قرآن مجید نے بطور سبق دے، بطور اصول دے واقعہ بیان کیتا، اور انہاں دی زندگی نو بیان کر کے قرآن نے جھٹلا کے حقیقت بتلائی کہ حقیقت کیا چاہیے۔ سبحان اللہ۔ سورہ یاسین دا دوسرا رکوع، اس دے اندر ایک ایمان والے دا واقعہ ہے، پیغمبراں دا واقعہ ہے، وہ میں توڑے گوشت گزار کراں گا۔ دعا کرو خداوند نے قدوس قرآن و سنت کے مطابق گفتگو کرن دی توفیق عطا فرمائے۔ فرمایا پروردگار عالم نے اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم، اے میرے میٹھے محبوب، اپنی مٹھی تے سونی زبان نال اے ایمان والے نال گل کرو نا۔ اے کیڑے ایمان والے؟ یا ایوہ الذین آمنو، حضرت ابو بکر نال گل کرو نا، حضرت عمر نال گل کرو نا، حضرت عثمان نال گل کرو نا، حضرت علی نال گل کرو نا، حضرت طلحہ نال گل کرو نا، حضرت زبیر نال گل کرو نا، رضوان اللہ علیہم اجمعین۔ نہیں نہیں، حبشے وچوں آن والے اے کالے بلال نال گل کرو نا، اے
فارس وچوں آن والے سلمان نال گل کرو نا رضی اللہ تعالی عنہم اجمعین، اے انہاں نوں اے وفاداری دا واقعہ سناؤ نا۔ اے تسی بھی بڑے وفادار ہو، تہاڈی وفاداری دے اندر کسے قسم دا شک کوئی نہیں، پر غور تے کرو نا۔ وَضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ۔ فرمایا پروردگار عالم نے او بستی والیاں دا واقعہ بیان کرو، اے میرے پروردگار او کیڑی بستی والے؟ اللہ فرماتے ہیں انطاکیہ بستی والے، اے جنہاں نے نافرمانی دی حد کر دیتی، اے جنہاں نے میری نافرمانی دی حد کر دیتی، اے جنہاں نے مینوں چھڈ کے غیراں دے سامنے اپنی پیشانی نوں جھکانا شروع کر دیتا، اے جنہاں نے میرے اصولاں نوں چھڈ کے غیراں دے اصولاں نوں اپنا لیا ہے، اے کیڑی بستی والے؟ انطاکیہ بستی والے، اے انہاں دا قصہ بیان کرو نا۔ اے انہاں نے جدوں نافرمانی دی حد کر دیتی، پھر میرا اصول ہے میں پیغمبر تے رسول بھیجنا وا، میں پیغمبر تے رسول بھیجنا وا۔ اس جاءَهَا الْمُرْسَلُونَ، رب نے پیغمبر بھیج دیتے نے، میں پیغمبر ایک نہیں بھیجیا۔ اللہ اگلی آیت دے اندر فرما دے نے اِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا، میں رب نے انہاں نوں ہدایت دین لئی، میں رب نے انہاں نوں سیدھا رستہ وکھان لئی، میں رب نے انہاں نوں راہ راست لے آن لئی، میں رب نے ایک پیغمبر نہیں بھیجیا، میں دو رسول بھیج دیتے نے، اس نہیں میں دو رسول بھیج دیتے نے، اور انہاں نے انہاں دی منن دی بجائے فَكَذَّبُوهُمَا، اور انہاں نوں جھٹلانا شروع کر دیتا، انہاں نوں جھٹلانا شروع کر دیتا، اور انہاں نوں اللہ اکبر یا حی یا قیوم جھٹلا دیتا۔ فَعَزَّزْنَا بِثَالِثٍ، اور جدوں انہاں نے جھٹلا دیتا میں رب نے ایک ہور رسول نوں بھیج دیتا، انہاں نوں طاقت دین لئی، اوے انہاں نوں عزت دین لئی، اے دنیا والیاں نوں سمجھان لئی کہ اے جڑے پیغمبر نے اے اپنی مرضی نال نہیں نہ آئے نا، اے اپنی مرضی دے نال نہیں آئے، اے بلکہ اللہ دی مرضی دے نال آئے نے، اے اللہ نے بھیجے نے۔ قالوا ربنا یعلم انا الیکم لمرسلون، اے پیغمبر تے اوہی ہوندا ہے جنوں رب بھیجے، پیغمبر او ہوندا ہے جنوں رب بھیجے۔ کوئی اپنی مرضی دے نال رسول نہیں بن سکدا، کوئی اپنی مرضی دے نال پیغمبر نہیں بن سکدا، کوئی اپنی مرضی دے نال نبی نہیں بن سکدا۔ میں کسے نوں آکھاں کہ تو نبی بن جا، میرے آکھن نال نبی نہیں، کوئی چودھری آکھے تے نبی نہیں بن سکدا، کوئی وڈیرا آکھے تے نبی نہیں بن سکدا۔ اے میاں کوئی انگریز بے ایمان اپنا خود کاشتہ پوتا نبی بنانا چاہے، وہ جھوٹا تے ہو سکدا ہے پر نبی نہیں ہو سکدا۔ اے کیوں رب نے نبوت تے رسالت دا دروازہ میرے پیغمبر تے بند کر دیتا ہے؟ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبی وکان اللہ بکل شیء علیما۔ اللہ فرماندے نے نبوت رسالت دا دروازہ میں اپنے سونے محمد تے بند کر دیتا ہے، ہن کسے نبی نہیں جے آنا۔ قالوا ربنا، انہاں نے قوم والیاں نوں سمجھایا، او خاندان والیو، او علاقے والیو
تے بستی والے او میری گل سنو نا ذرا، اے جڑے دو پیغمبر آئے نے اے اللہ دی طرفوں آئے نے، انہاں نو جھٹلاؤ نا، او انہاں دی تابعداری کرو نا، او انہاں دی جو حکم دے رہے نے او انہاں دی پیروی کرو نا، انہاں دی پیروی دے اندر نجات ہے، او انہاں دی پیروی نال رب ناراض ہوئے تے رب خوش ہو جاوے گا، انہاں دی پیروی کرو گے جہنم تو بچ کے جنت دے اندر چلے جاؤ گے، انہاں دی پیروی کرو گے رب دنیا وچ بھی کامیاب کر دے گا، رب آخرت بھی چنگی بنا دے گا۔ اللہ اکبر یا حی یا قیوم۔ لیکن انہوں نے حد کر دیتی، قالوا انا تطیرنا بکم لئن لم تنتہوا لنرجمنکم وليمسنکم منا عذاب علیم۔ قالوا طائرکم معکم ان ذکرتم بل انتم قوم مسرفون من اقصى المدینة رجل یسعى۔ جدو انہاں دی نافرمانی حد تو ودی ہے، پھر پروردگار عالم فرماندے نے تے میرے رب نے انہاں دی نافرمانی جدو حد تو بڑھ گئی، پھر رب تعالیٰ نے ایک ایسے بندے نو مخاطب کیتا ہے، پھر ایک ایسے بندے نو کھڑا کیتا ہے، اللہ اکبر یا حی یا قیوم، اے جنوں حبیب نجار کہندے نے، اے کون وجہ رجل من اقصى المدینہ۔ جدو انہوں نے پیغمبروں نو جھٹلا دیتا، جدو انہوں نے پیغمبروں نو برا بھلا کہنا شروع کر دیتا، شہر دی ایک نکر تو ایک بندہ اٹھیا جڑا بعض روایات دے مطابق بڑھائی ہے، بعض روایات دے مطابق لوہار ہے، بعض روایات دے مطابق چھوٹے موٹے کام کرن والا، ایک نکر تو اٹھیا، اللہ اکبر یا حی یا قیوم۔ اے رب نے انہوں توفیق دیتی کہ جانا تو ہی میرے پیغمبران دی تائید کرنا، اور اٹھیا انہیں اعلان کیتا، او لوگو یا قوم اتبعوا المرسلین، اے جڑی قوم سنو نا، اس پیغمبران دی اتباع کر لو گے تو دی دنیا بھی بڑھ جاوے تے آخرت بھی بڑھ جاوے۔ انہاں تے پہلے پیغمبران تے غصے، انہاں نے غصہ اس بندے تے کڈیا، انہوں مارنا شروع کر دیتا، انہوں تکلیفاں دینیاں شروع کر دیتیاں۔ روایات دے اندر آندا ہے کہ اس بندے نو پتھر مارنے شروع کر دیتے نے، انہوں تھلے لٹا کے دے پیٹ دے اتے بہ گئے نے۔ ایک روایت دے مطابق اس موحد نے جڑا اللہ نو منن والا ہے، اس موحد نو اتنا تنگ کیتا، اتنا ذلیل کیتا، او دے پیٹ دے اتے بہ کے جمپ لین لگ گئے نے۔ جدو انہوں نے جمپ لے تے پیٹ دی انتڑیاں پخانے دی روح باہر نکل گئیاں نے۔ اللہ اکبر یا حی یا قیوم، اتنا ظلم کر رہے نے، اے ظلم کیوں کیتا جا رہا ہے؟ اے ظلم سب کچھ برداشت کر رہے ہیں کی دے ناتے؟ اے اللہ دے ناتے۔ وَمَا لِيَ لَا عَبْدُ الَّذِي فَطَرَنِي وَإِلَيْهِ تُرْجَعُونَ۔ جدوں ظلم کر رہے نے، اے حبیب نجار زبان حال نال کہندہ ہے، او لوگوں گل سنو نا، میں اس رب نو کیوں چھڑا جنہیں میرے 360 جوڑ بنائے نے؟ میں اس رب نو کیوں چھڑا جن میرے ازل تو وجود بخشیا ہے؟ میں اس رب نو کیوں چھڑا جن میرا سر بنا دیتا ہے؟ میں اس رب نو کیوں چھڑا جن میرے ہاتھ خوبصورت عطا کر دیتے نے؟ میں اس رب نو کیوں چھڑا جن میرے پیران دے اندر طاقت ڈال دیتی ہے نا؟ میں اس رب نو کیوں چھڑا جن میرے خوبصورت دماغ سوچن والا عطا کر دیتا ہے نا؟ میں اس رب نو کیوں چھڑا جن نے میرا دل بنا دیتا ہے نا؟ اس دل نو اپنی محبت دے نال بھر دیتا ہے۔ میں اس رب نو کیوں چھڑا جن نے میرے لئی زمینہ بنا دیتیاں، جن نے میرے لئی آسمان بنا دیتے نے، جن نے زمینہ وچوں میرے لئی سبزے کٹ دیتے نے، رنگ برنگے نظارے جتنے بھی نظر آندے نے رب تعالیٰ نے میرے لئی بنا لینے۔ اے دسو جڑا اتنا بڑا مالک تے خالق ہوئے، میں اُدھی عبادت
کیویں چھڈ سکنا وا وما لی لا اعبد الذی فطرنی والیہ ترجعون پھر تسی دسو میں کیڑے پاسے جاواں او زبان حال نال انج کہندا ہوئے گا کہ کس سے مانگے کہاں جائیں کس سے پیر نصیر الدین نصیر گویا ہے وما لی لا اعبد الذی فطرنی دی تفسیر دے اندر کہ کس سے مانگے کہاں جائیں کس سے کہیں اور دنیا میں حاجت روا کون ہے سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو سب کا داتا ہے تو سب کو دیتا ہے تو تیرے بندوں کا تیرے سوا کون ہے تیرے بندوں کا تیرے سوا کون ہے اے حبیب نجار کہہ رہا ہے میں اسے اللہ دی عبادت کیوں نہ کرا اے جنہیں میں نو ازل تو ابد تک وجود عطا کیتا ہے نہیں نہیں اے جنہیں میں نو اتنی شان تے عظمت عطا کیتی ہے اتنی آنر تے بلندی عطا کیتی ہے اور سر میرا ہونا چاہیے در رب دا ہونا چاہیے وما لی لا اعبد الذی فطرنی والیہ ترجعون اتخذ من دونہ آلہۃ ان یردنی الرحمن بضر لا تغنی عنی شفاعتہم اوے عقیدہ مضبوط کر رہے ہو او رب جڑا مینوں تکلیف دینا چاہے ساری دنیا مل جائے میری تکلیف دور کرے اللہ دی قسم تکلیف دور نہیں کر سکتی میرا تصور ساری دنیا میں نو عزت دینا چاہے جو میں نو ذلیل کرنا چاہے ساری دنیا ٹل لال ہے پر میں نو ذلیل نہیں کر سکتی میں نو عزیز نہیں کر سکتی اتخذ من دونہ آلہۃ ان یردنی الرحمن بضر لا تغنی عنی شفاعتہم شیئا ولا ينقذون انی اذن لفی ضلال مبین اور اگر میں رب نو چھڑ کے دوسرے دے سامنے اپنی پیشانی جھکاواں من دون اللہ دے سامنے اپنا سر جھکاواں میرے تو بڑا گمراہ کوئی نہیں آج میں تواڈے سامنے اعلان کرنا وا اے جڑے پیغمبر بستی انطاکیہ دے اندر آئے نے تے میں انی آمنت بربکم فاسمعون میں اس رب تے ایمان لے کے آنا میں اس رب تے انی آمنت بربکم فاسمعون میں اس رب تے ایمان لے کے آنا انہوں نے ظلم دی حد کر دیتی پیڑ دوتے بیٹھ گئے ایک روایت دے مطابق انہوں نے پتھر مار مار کے اللہ اکبر یا حی یا قیوم اس آدمی نو شہید کر دیتا حبیب نجار نو شہید کیتا راہ حق دے اندر جڑا شہید ہوئے رب دے خون نو رائے گا نہیں جان دندہ رب دے خون نو رائے گا نہیں جان دیندا حبیب نجار دنیا تو ٹریا فرمایا جدو ٹر رہا سی رب نے جنت والا محل وکھا دیتا تے رب نے داخل کر دیتا تے زبان حال نال کہندا قیل ادخل الجنہ قال یا لیت قومی یعلمون اے دنیا دارو او جنہاں نے نبیوں نو جھٹلا دیتا جے اگر جنت دا منظر دیکھ لیندے تے کدی نہ جھٹلاندے میں ویکھ رہا کہ رب مینوں جنت دے اندر داخل کر رہا ہے جے تساں وی ویکھ لیندے تے کدی نبیوں نو جھٹلاندے قیل ادخل الجنہ قال یا اے جڑا میں کہنا حبیب نجار جے نبیاں دی تائید دے اندر کھلوے تے رب نو دنیا دے اندر جنت دے نظارے کروا دیندے ذرا او ویلا یاد کرنا اے کون اے انہاں نو اماں خدیجہ کہندے نے
سبحان اللہ سارے کو ام المومنین اے مومنہ دی ماں دی گل لائیے سیدہ ام خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ اے کون خدیجہ اے میرے نبی دی زوجہ خدیجہ اے کون خدیجہ روایات کے اندر آندے ایک دن میرے آقا حضرت عائشہ کول بیٹھے نے رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دیاں اکھاں وچوں آنسواں دیاں جھڑیاں شروع ہو گئیاں جدوں رب دا نبی روے جدوں رب دا نبی روے رب برداشت نہیں کر سکدا میرے آقا دیاں اکھاں وچوں آنسواں دیاں جھڑیاں آئیاں نے جدوں موتی باہر نکلے تے اماں زبان حال نال کہندیاں نے سونے او دسو نا کی ماجرا پیش آیا ہے اج کسے تنگ کیتا ہے اج کسے ساحر رکھیا ہے اج کسے جادوگر رکھیا ہے اج طائف دی وادی دے اندر پتھر تے دوبارہ نہیں نہ پینا تے میرے آقا زبان حال نال کہندے نے اے عائشہ میں نو اپنی بیوی سیدہ خدیجہ دی یاد آ رہی ہے حضرت عائشہ کہندیاں نے اے میرے محبوب کیوں اس بڑی عورت دے غم دے اندر روندے رہندے ہو کیوں روندے ہو اپنے آپ نو کھپا دیندے ہو تے میرے آقا زبان حال نال کہندے نے اے عائشہ تو دے کچھ نہیں نہ ویکھیا جدوں میں نبوت دا اعلان کیتا ہے اے سارے میری تکذیب کر دے نے خدیجہ میری تصدیق کر دیے نا اے سارے مینوں برا بھلا کہندے نے اے خدیجہ مینوں انیکی تے ابھار دیے نا اے سارے مینوں پتھر مار کے میاں زخمی کر کے بھیج دینے اے خدیجہ مرہم پٹیاں رکھ دیے نا اے سارے مینوں تنگ کر کے گھر دی دہلیز تو اندر داخل کر دینے پر خدیجہ مینوں سلامیاں کر دیے نا جدوں انہاں میری تکذیب کیتی خدیجہ نے میری تصدیق کیتی جدوں انہاں میرے کولوں مال کھویا اے خدیجہ نے مینوں مال دیتا ہے جدوں اسلام نو ضرورت پئی ہے روپے پیسے دی خدیجہ نے حد کر دیتی ہے میری بڑی وفادار بیوی میری بڑی وفادار رفیقہ حیات اے عائشہ ساری دنیا دی عورتاں مل جان خدیجہ دا مقابلہ نہیں کر سکدیاں ایک روایات دے اندر آندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک دن گھر دی دہلیز تو اندر داخل ہوئے نے کیسا منظر ہوئے گا گھر دی دہلیز تو اندر داخل ہوئے سیدہ نے جو دروازہ کھول دیتا میرے آقا قریب ہو گئے فرمایا اے عائشہ دسنا تینوں آن دا تینوں میرے آن دا کیویں پتہ لگدا ہے اماں دیاں اکھاں وچوں آنسو آ گئے زبان حال نال کہندیاں نے یا رسول اللہ تسی صرف میرے شوہر تے نہیں تساں تے نبیاں دے نبی ہو تساں صرف میرے شوہر تے نہیں تسی تے نبیاں دے نبی ہو نا جدوں تسی گلی مڑدے ہو مینوں تہاڈی نبوت دی خوشبو آ جاندی ہے تے میں کہنی ہاں اج ساری دنیا کوئی پیر دا استقبال کرے کوئی مرشد دا استقبال کرے کوئی اپنے شوہر دا استقبال کرے کوئی اپنے بھائی دا استقبال کرے کوئی اپنے باپ دا استقبال کرے کوئی اپنے چاچے دا استقبال کرے لیکن صبح قیامت والے دن جدوں میں اللہ دے دربار وچ پیش ہوواں گا رب میرے کول پوچھے گا اے خدیجہ کی لے کے آئیے نا تے میں اللہ دے حضور اے نقشہ پیش کراں گا پیش کراں گی جدوں تیرا نبی لوکاں کول مار کھا کے میرے دروازے ول آندے خدیجہ مکھڑا ہنسی خوشی لے آ کے استقبال کر دیے اور جدوں خدیجہ مسکرا پوے محمد نو غم بھول جاندے نے محمد نو غم بھول جاندے نے علماء نے لکھیا ہے اوے ہر بیوی نو چاہیے اپنے خامد دا خود استقبال کریا کرے اپنے خامد لئی دروازہ خود کھولیا کرے اللہ اکبر یا حی یا قیوم اور جدوں خامد ساری دیہڑی لوکاں دا ماریا تے سٹیا ہویا جدوں کار دی دہلیز تو اندر آوے جے بیوی دا موڑ بنیا ہوئے او دی تھکاوٹ دور نہیں اور اضافہ ہو جاندا ہے اور جدوں بیوی دروازے تے مسکرا پوے خدا دی قسم عرشاں تے رب مسکرا پیندا ہے رب عرشاں تے مسکرا پیندا ہے اللہ اکبر یا حی یا قیوم اے وفادار بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام
والا جدو غم زیادہ ہو جاندا سیدہ خدیجہ دا تے میرے آقا ایک بکری لیندے اوے انہوں سبا کر دے اوے دے گوشت دے حصے کر کر کے حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دیا سہیلیاں دے گھر بھیج دیندے حضرت عائشہ کہندیاں نے یا رسول اللہ انہاں دے گھر کیوں بھیج دے ہو تے میرے آقا کہندے نے او میری بیوی میری رفیقہ حیات اللہ اکبر میری خدیجہ دیاں سہیلیاں میں اپنے غم نو ہلکا کرن لئی انہاں دی سہیلیاں دی خدمت کر دینا وا میرا تصور رب تعالی خوش ہو جاندے ہون گے اللہ اکبر میرے نبی درس دیندے ہون گے اے میرے نبی درس حیات دیندے ہون گے جدوں تانوں کسے دی یاد آئے اپنی والدہ دی اپنے والد دی اپنے رشتہ دار دی اپنے عزیز و اقارب دی اپنے بھائی دی جدوں یاد آئے تے پھر انج کریا کر کہ اپنے مال نو اپنے دوستاں تے خرچ کریا کر والد دے دوستاں تے رشتہ داراں تے عزیز و اقارب تے انہاں تے خرچ کریا کر فرش تے مصطفیٰ راضی عرشاں تے خدا راضی سبحان اللہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین